ایک اہل علم نے جڑی ونڈ کی کہ جمادات وچ سب تو اونچا عرش ہے، نباتات وچ سب نالوں بڑا درجہ سدرۃ المنتہا ہے، تے روح والی مخلوق وچ ملائکہ وچ جبریل امین، تے انساناں وچ اللہ دے نبی معراج والی راتی ہر وڈیائی اللہ نے حضور دیاں قدماں تو قربان کر چھوڑی۔ شب معراج جتنیاں عظمتاں نے، جڑا نباتات وچ سدرۃ المنتہا ہے، اے میرے مصطفیٰ دا سنگ میل بن گیا، تے جڑا جمادات وچ عرش معلی وہ کملی والے دیاں قدماں دے تھلے آ گیا، تے ملائکہ وچ جڑا روحانیہ دا سردار جبریل ہے انہیں مصطفیٰ دیاں باتاں پڑھیاں نے، تے انساناں وچ جڑا رسولاں دا درجہ ہے وہ ہاتھ بن کے معراج والی راتی محمد دے پیچھے کھلوتے ہیں تے مصطفیٰ امام بنے۔ انج کہہ لو ہر عظمت ہر وڈیائی اللہ نے شب معراج محمد دیاں قدماں تے قربان کر چھوڑی۔ یا رسول اللہ جلوے تیرے عام ہو گئے، آقا جلوے تیرے عام ہو گئے، اور دو جہاں غلام ہو گئے، عرش فرش لوح قلم، عرش فرش لوح قلم سارے تیرے نام ہو گئے، مقتدی ہیں سارے انبیاء، مقتدی ہیں سارے انبیاء، میرے مصطفیٰ امام ہو گئے۔ یارو اتنا درجہ گویا ہر مخلوق دی، ہر عظیم مخلوق جڑی سی اللہ تعالیٰ نے حضور دے قدمہ دے اگے چکا کے رکھ چھڑی۔ شب معراج ایڈی عظمت، ایڈی بلندی اور ایڈی مصطفائی جس لئے حضور دی شب معراج کائنات نے ویکھی تے قرآن پاک میں اللہ تعالیٰ نے سبحان پڑھیا مصطفیٰ ہوتے، سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی، مسجد اقصی انبیاء بنی اسرائیل مفسر کہنے 4000 نبی حضرت ابراہیم دی اولاد جڑے اللہ نے پیدا کیتے سیدنا اسحاق دی اولاد 4000 اسرائیلی نبی انہاں دا قبلہ جڑا سی نا اے مسجد اقصی سی، انبیاء بنی اسرائیل دا قبلہ 4000 اسرائیلی نبی انہاں دا قبلہ مسجد اقصی سی۔ گویا مسجد اقصی وچ شب معراج 4000 نبی ایسے آئے نے جڑے مسجد اقصی دے امام رہ چکے سن، مسجد اقصی دے امام تے متولی تے قائد۔ رب نے فرمایا بنی اسرائیلی پیغمبراں نو نبیو مسجد تہاڈی اتے قبلہ بھی تہاڈا، تسی امام رہے ہو، امامتاں کردے رہے ہو، امتاں دی قیادت کردے رہے ہو، مسجد تہاڈی ہے، قبلہ تہاڈا ہے تے سٹیج بھی تہاڈا ہے۔ اج دی راتی میں آمنہ دے لال نو تہاڈی مسجد وچ تہاڈا امام بنا چھڈیا ہے، تہاڈی مسجد وچ تہاڈا امام اساں محمد مصطفیٰ بنا چھڈیا۔ شان میرے آقا جناب محمد مصطفیٰ۔ یا رسول اللہ ساڈیاں عزتاں، ساڈیاں پگاں، ساڈے ترے تیریاں راہ گزاراں دیاں مٹیاں تو قربان۔ شب معراج حدیثاں وچ کہ سرکار جدوں تشریف لے آئے نے 1,24,000 پیغمبراں نے اٹھ کے مصطفیٰ دا استقبال فرمایا، اور قطاراں نے نبیاں دیاں قطاراں
جبریل امین حضور کو تعارف کرا رہے ہیں، یا رسول اللہ اے جڑے بزرگ نے آقا، انہاں دا نام ہے سیدنا آدم ابو البشر خلیفۃ اللہ فی الارض، جنہاں نو اللہ تعالیٰ نے اپنے دست قدرت نال پیدا فرمایا۔ اے جناب آدم علیہ السلام نے تے حضور حضرت آدم نال مصافحہ فرما دے، سیدنا آدم نبی پاک نال مصافحہ کر دینے تے میرے آقا جس نے مصافحہ فرما دینے تے حضور فرما دے السلام علیک یا ابی، میرے ابا جان سلام ہے۔ دیکھو نا حضور نے اللہ نے اتنی عظمت عطا فرمائی ہے، لیکن میرے مصطفیٰ عظیم رسولہ دی عظمت دے قائل ہو رہے نے شب معراج۔ میرے ابا جان سلام عرض دے، آدم علیہ السلام فرمانے نے وعلیکم السلام بے ابی صالح، تیرے تے بھی سلام میری ساری اولاد وچ اچھی شان والیا، میرے سارے پتراں وچ وڈی شان والیا، ویکھن وچ تو میرا پتر ہے، حقیقت وچ تو میرا اصل ہے، دیکھن وچ تو میری فر ہے، حقیقت وچ تو میری اصل ہے۔ یا محمد تانوں معراج دی مبارک ہوئے۔ آدم علیہ السلام مبارکہ دے رہے نے، پھر جبریل کہتے ہیں یا رسول اللہ اے جناب سیدنا نوح علیہ السلام جنہاں تو دنیا دا دوبارہ آغاز ہویا سی، حضور نوح علیہ السلام نال مصافحہ کرتے ہیں۔ نوح علیہ السلام بھی نبی پاک نو معراج دی مبارک پیش کرتے ہیں، درجہ بدرجہ نبیاں نال تعارف کرا رہے ہیں۔ جبریل کہتے ہیں آقا جناب ابراہیم علیہ السلام نے تواڈے جد امجد یا رسول اللہ اے او نبی نے جنہاں اللہ دے دربار وچ تواڈے میلاد دیاں دعاواں منگیاں سن۔ حضور ابراہیم علیہ السلام نال مصافحہ کردے نے، یا رسول اللہ اے نال جڑے کھڑے نے سیدنا ابراہیم دے صاحبزادے جناب اسماعیل علیہ السلام نے، حضور انہاں نال مصافحہ کردے نے۔ اے اسحاق علیہ السلام نے، حضور انہاں نال مصافحہ کردے نے۔ اے اسحاق علیہ السلام نے، اے جناب ابراہیم علیہ السلام نے، اے جناب اسماعیل علیہ السلام نے، اے سیدنا سلیمان علیہ السلام نے، یا رسول اللہ سیدنا یوسف علیہ السلام نے، 1,24,000 نبیاں نال درجہ بدرجہ حضور نے مصافحہ فرمایا۔ شب معراج ایک پروٹوکول سی جس نے تمام انبیاء کھڑے نے اور حضور مصافحے فرما رہے ہیں۔ جس نے انبیاء نال مصافحے ہو گئے تے جبریل امین نے آکھیا اللہ دی معزز مخلوق، اللہ تعالیٰ دے شانہ والے نبیوں تشریف رکھو۔ پیغمبر سارے بیٹھ گئے تے حضور صف وچ تو بیٹھ لگے نا تے جبریل نے نبی کریم دا دست مبارک پھڑ کے مسجد اقصی وچ ایک بلند جگہ ہوتے حضور کو بٹھا دیتا۔ جبریل نے عرض کی دی یا رسول اللہ آج تواڈا مقام زمین اتے نہیں، یا رسول اللہ 1,24,000 پیغمبر اے تیرے سامعین نے، یا رسول اللہ تسی خطیب الانبیاء تسی او رسول ہو جڑا نبیاں نو خطبہ دے۔ شب معراج 1,24,000 نبیاں نے اللہ دی حمد دے ترانے گائے، اللہ دی حمد بیان کی تھی۔ اور دوستو یاد رکھو رب دی حمد بیان کرنا اے سیدنا آدم تو لے کے جناب محمد مصطفیٰ تک ہر پیغمبر دی سنت ہے۔ حاجی وحید صاحب ماشاءاللہ ساڈے بڑے اہل سنت و جماعت دے خادم الفقراء، انہاں دے ابا جی اپنے آپ نو کہندے سن خادم الفقراء، میں فقیراں دا خادم ہاں۔ چنگیاں دی اولاد نے، اللہ تعالیٰ حضور دا عشق سب نو نصیب فرمائے۔ حمد جڑی حمد یاد رکھو معراج دے حوالے نال عرض کر، حمد دا معنی خوبی، اللہ دی خوبی بیان کرنا، اے آدم علیہ السلام دی سنت ہے اور میرے مصطفیٰ دی بھی سنت ہے۔ حمد اللہ کریم فرماتے ہیں الحمد تمام خوبیاں، الحمد للہ رب العالمین، تمام خوبیاں
خوبیاں صرف اللہ واسطے نے جڑا سب جہانہ دا پالن والا ہے، رب ہے، درجہ بدرجہ پالدا ہے، حمد دا مستحق اللہ ہے، اور جن حمد کیتی اللہ دی، اللہ نے انہوں اپنے آغوش رحمت وچ سمیٹ لیا۔ سیدنا آدم علیہ السلام دے بارے وچ کہ جدوں چھینک آئی سی آدم پہلی تے اللہ نے روح پھوکی تے آدم نے جدوں اکھاں کھولیاں پتلے نے تے حیاتی دوڑی جدوں رگاں وچ تے آدم علیہ السلام دی زبان تو جڑا جملہ نکلیا سی، آدم علیہ السلام نے فرمایا الحمدللہ رب العالمین، سب خوبیاں اللہ واسطے نے جڑا رب العالمین ہے۔ اللہ پاک نو آدم علیہ السلام دی یہ بولی بڑی پسند آ گئی، اینی پسند آئی کہ اپنے محبوب تے جو قرآن نازل کیتا ہے تے سورہ فاتحہ دا آغاز اس جملے نال کیتا ہے جڑا جملہ آدم دی زبان وچوں نکلیا۔ یہ جملہ سیدنا آدم دی زبان دا جملہ ہے۔ فرمایا حمد ہر پیغمبر دی سنت ہے، حمد دا معنی خوبی، اور اللہ پاک فرماندا ہے جیڑا بندہ جنی حمد کرے گا نا وہ میرے قریب آئے گا۔ سنو، اللہ دا قرب اگر حاصل کرنا ہے تو او دا نسخہ بھی اللہ دے نیڑے کنج آنا ہے۔ اللہ پاک فرماندے نے جنی زیادہ میری حمد کرو گے اونے زیادہ میرے قریب ہو جاؤ گے۔ یہ دلیل ہے کہ شب معراج اللہ پاک نے جدوں پکاریا سی سرکار نو تے محمد کہہ کے نہیں سی پکاریا۔ شب معراج اللہ نے جدوں حضور نو آواز دیتی سی تے اللہ نے فرمایا سی اذن منی یا احمد، اے احمدہ میرے نیڑے آ جا، یا احمد، احمد میرے قریب آ جا۔ جو محمد نہیں آکھیا، اللہ نے احمد آکھیا شب معراج، اے احمد میرے قریب آ جا۔ احمد کا لفظی ترجمہ ہے اللہ تعالیٰ دی سب تو زیادہ حمد کرنے والا۔ احمد کا لفظی ترجمہ ہے کہ اللہ کی سب سے زیادہ حمد بیان کرنے والا۔ رب کریم نے فرمایا محبوب ایک گل قبولیت دی، جبریل دی عمر پاویں کروڑا سال ہے تے انہیں لکھاں تے کروڑا سجدے کیتے، تسبیحاں پڑھیاں، رب رب کیتا، حمداں کیتیاں، پر محبوبہ ہرا دی غار وچ جڑا تو ایک سجدہ کر چھڑیا جبریل دی عبادت تے غالب ہے سارا۔ نیڑے ہو جا تے حضور کنے نیڑے ہوئے، فکانا قاب قوسین او ادنا۔ اللہ پاک فرمانے ہیں جن میں کمان دے سرے نال جوڑ دے نے نا انہاں نال بھی نیڑے، کمان دیاں سریاں تو بھی زیادہ قریب حضور ہو گئے اللہ دے۔ تے کنج ہوئے حمد کر کے کہ احمد سب تو زیادہ حمد کیتی تے اللہ دے سب تو زیادہ قریب ہو گئے۔ رب دے نیڑے آنا جے تے حمد کرو تے حضور نے فرمایا رب دا قرب ملدا ہے حمد نال، تے جنہیں میرے نیڑے آنا ہے حضور فرماندے نے رب دا قرب حمد نال تے میرا قرب ہوئے گا درود شریف نال۔ جتنا زیادہ درود پڑھو گے انہیں زیادہ محشر دے میدان فرمایا حضور نے کہ جنہ درود پڑھے ہے نا اونا میرے نیڑے ہوئے گا۔ درود جتنا زیادہ درود پڑھو گے اونے زیادہ حضور دے قریب ہو گے، تے جنی زیادہ حمد کرو گے اونے زیادہ رب دے قریب ہو جاؤ گے۔ تے نبی پاک نے فرمایا کثرت نال درود پڑھو، تے جمعہ شریف دا دن تے ہے ہی درود دا دن ہے۔ یا نبی السلام علیکہ، یا نبی السلام، نور حق تاجدار مدینہ، یا نبی السلام، یا نبی السلام۔
السلام. ہر پیغمبر نے اللہ دی حمد بیان کی تھی. آدم علیہ السلام اٹھے شب معراج. حضرت آدم دا خطبہ سنو. سیدنا آدم علیہ السلام فرماندے نے حمد اس ذات نو جنہیں اپنے دستے قدرت نال مینوں کڑھیا. حمد اس اللہ نو جنہیں میرا پتلا کڑھیا, دستے قدرت نال میرے نقش بنائے, اپنے ہاتھاں نال میری تصویر بنائی. حمد اس مصور نو جنہیں میری تصویر کڑھی. حمد اس بنان والے نو جنہیں اپنے ہاتھاں نال میرا ملغوبہ بنایا, میرا ٹانچا بنایا, مینوں قد کاٹھ عطا فرمایا, مینوں ہرن والیاں اکھاں عطا فرمائیاں, مینوں کشادہ جبین عطا فرمائی. حمد اس اللہ نو جنہیں میرے وچ اپنی روح پھونکی, میرے وچ اپنی روح پھونک دیتی. حمد اس اللہ نو جنہیں مینوں علم عطا فرمایا. وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا, مینوں علم دین والا اللہ, میرے نقش بنان والا اللہ, مینوں کرن والا اللہ, میرے وچ روح پیدا کرن والا اللہ, مینوں علم دی دولت عطا کرن والا اللہ. حمداں نے ربا تیریاں, مینوں علم دیتا ہی, مینوں انسان بنایا ہی, مینوں ہتھاں نال تراشیا ہی, میرے وچ اپنی روح پھونکی, مینوں خلیفۃ اللہ بنایا ہی. آدم علیہ السلام حمد الہی کر کے بیٹھ گئے. نوح علیہ السلام اٹھے. نوح علیہ السلام فرماندے نے حمد اس اللہ نو جنہیں طوفان وچ میری بیڑی نو بننے لا دیتا. حمد اس اللہ نو جنہیں میرے منن والیاں نو زندگی عطا فرما دیتی. ساری دنیا فنا کر کے مینوں بقا عطا فرمائی. نوح علیہ السلام دی حمد ختم ہوئی. اللہ حاضر قیاس نبی حمدہ کر رہے ہیں. پھر ایک نبی اٹھ کے کہندا ہے حمد اس اللہ نو جنہیں مینوں حسن دی دولت عطا فرمائی. حمد اس اللہ نو جنہیں مینوں حسین بنایا, حسن دی دولت عطا کیتی, تے مینوں غلام سا تے مینوں مصر دا بادشاہ بنا دیتا. حمد اس اللہ نو جنہیں خوہ تاریک خوہ وچ مینوں حیاتی عطا فرمائی. حمد اس اللہ نو جنہیں مصر دے بازار وچ مینوں بیچ کے تے مصر دے تخت تے بٹھا دیتا. مینوں بادشاہ بنان والا اللہ, مینوں نبوت عطا کرن والا اللہ, مینوں حسن عطا کرن والا اللہ. اے حمدہ کر رہے نے پیغمبر اپنے معجزات دے حوالے نال. عیسیٰ علیہ السلام اٹھے. عیسیٰ علیہ السلام کہندے نے حمد اس اللہ نو جنہیں مینوں باپ دے بغیر پیدا فرما دیتا, باپ دے بغیر پیدا فرمایا. حمد اس اللہ نو جنہیں میری ماں نو عزت دیتی, وقار دیتا, توقیر دیتی. پاک اس اللہ نو جنہیں میری ماں دے ترانے گائے نے قرآن دے وچ. میری ماں دیاں صفتاں کرن والا اللہ, میری ماں نو طہارت دین والا, پاکیزگی دین والا, عظمت دین والا. پاک اللہ جنہیں میری ماں دیاں رگاں وچ روح نور دا خون دوڑایا تے اس نور دے خون دے نال میری تخلیق فرمائی. پاک اللہ جنہیں مینوں نبوت عطا فرمائی. پاک اللہ جنہیں مینوں بچپن وچ کلام دی قوت عطا فرمائی. پاک اللہ جنہیں میرے دستے مبارک وچ برکت پیدا فرمائی. میں جے کانڈو تے ہاتھ لا دواں تے کوڑیاں دے کوڑ دور کر دیتا رہا. کوڑیاں نو ول کرن والا, انیاں نو اکھاں دین والا. پاک اللہ جنہیں مردے زندہ کرن دی مینوں طاقت عطا فرمائی. او دی دتی ہوئی طاقت نال میں مردے بھی زندہ کیتے. عیسیٰ حضور دی اپنی معجزے تے اللہ دی حمدہ بیان کر کے بیٹھ. حضور فرمانے نے میرے دل وچ خیال آیا کہ آدم علیہ السلام تو لے کے عیسیٰ تک ہر نبی نے اللہ دی حمد دا ترانہ گایا ہے. تے ہن عیسیٰ دے بعد میرا نمبر ہے. ہن میں اٹھ کے اللہ دی حمد نہ بیان کراں. خیال جدو آیا تے میں جدو اٹھن لگا نا تے جبریل نے میرے گوڈیاں تے ہاتھ رکھ لے. جبریل آندا قف یا محمد, حضور تسی تشریف رکھو. سرکار تسی اس محفل دے صدر ہو, صدر نشین کائنات ہو, تسی تشریف رکھو. انہاں نبیاں نے
اپنیاں خوبیاں بیان کیتیاں نے، معجزے بیان کیتے نے. ہن تہاڈی واری ہے. یا رسول اللہ تسی اپنے معجزے خود بیان نہیں کرنا، آقا تسی بہ جاؤ، تہاڈا نعت خان جبریل جے موجود ہے. حضور تہاڈی جگہ میں اٹھاں گا. جبریل امین نے پھر جڑا خطبہ دیتا ہے نا شب معراج، انبیاء آگے خطاب جبریل کر رہے ہیں. جبریل امین نے آکھیا نبیو تسی پاک مخلوق ہو، معصوم مخلوق ہو، اللہ نے تانوں گناہاں تو پاک پیدا فرمایا ہے، سارے معصوم ہو، شانہ والے ہو، معجزیاں والے ہو، قدرتاں والے ہو، طاقت والے ہو، حسن و جمال والے ہو، علم والے ہو، فضل والے ہو، کمال والے ہو. کوئی شبہ نہیں ہر نبی عظیم ہے، سب عظیم ہے تسی. لیکن اج دی راتی اے آمنہ دا لال جڑا در یتیم تانوں اللہ تعالیٰ نے کسے نوں یت بیضا عطا فرمایا، کسے نوں اللہ نے بچپن وچ کلام دی قوت عطا فرمائی، کسے نوں اللہ تعالیٰ نے نطق دی دولت عطا فرمائی، کسے نوں اللہ تعالیٰ نے حسن عطا فرمایا. رب نے تانوں معجزے دتے، معجزے دتے، دلیلاں لے کے آئے ہو، معجزے لے کے آئے ہو. ہر نبی عظیم ہے، لیکن اج دی راتی ایک کمال ایسا ہے جڑا کسے پیغمبر نو نصیب نہیں، کسے نبی نو ایک کمال نصیب نہیں. تساں معجزے بخائے نے، معجزے دسے نے، تساں پتھراں کولوں کلام کرائے نے، تساں مردے بھی زندہ کیتے نے. یہ سب کمال اپنی جگہ حق نے، پر تواڈے وچوں کسے نبی نے اللہ دا دیدار نہیں کیتا، کسے پیغمبر نے دیدار الہی نہیں کیتا. تساں جلوے بخائے نے ویکھے نہیں. اے آمنہ دا لال ہوے جڑا جلوے بخا بھی رہا تے جلوے ویکھن بھی جا رہا ہے. لہذا اج دی اس بزم دا اگر کوئی قائد اور امام ہے تے آمنہ دا لال محمد مصطفیٰ ہے. یا نبی، یا نبی السلام علیکہ، یا نبی السلام، نور حق تاجدار مدینہ، یا نبی السلام. تیری عظمت کا کیا ہے ٹھکانہ، یہ زمانہ ہو یا وہ زمانہ، کہتا آیا ہے کہتا رہے گا، یا نبی السلام. یہ جمادات دی جڑی مخلوق ہے، جمادات میں اس کی طرح جمادات دی تارے، پہاڑ، سیارے، کہکشاواں، اے چن تے اے عطارد، اے زہرہ، اے مریخ، اے کہکشاں. اللہ جانے اللہ نے کتنی کتنی بڑی کائنات پیدا فرمائی ہے، کتنی بڑی کائنات ہے. یہ جی وسعت کا کوئی اندازہ کر سکتا ہے کتنی عظیم کائنات ہے. اہل علم کہندے نے، ماہرین فلکیات، کہ 1,86,000 میل فی سیکنڈ، سیکنڈ دے حساب ہے 1,86,000 میل فی سیکنڈ ایک کائنات پھیل رہی کائنات. 1,86,000 میل دی رفتار نال کائنات پھیل رہی ہے. نئے تارے بنتے پے نے، نئیاں کہکشاواں بن رہی نے، نئے چند تخلیق ہو رہے ہیں. تے اتنی بڑی کائنات ہے کہ کئی تاریاں دا نور اجے تک زمین تک نہیں آیا، جتھے تک ساڈیاں دور بینا نہیں جا سکدیاں، جتھے ساڈا مشاہدہ نہیں ہو سکتا. معراج والی راتی ہے جڑی جمادات دی دنیا ہے، اے جمادات، اے چند تارے، سورج، سیارے، کہکشاواں. شب معراج جدوں کملی والے دا عشق چلیا سی تے میرا مصطفیٰ جدوں شاہ سوار بن کے اٹھیا سی، اے تارے تے چند تے سیارے کملی والے دے براق دیاں قدماں نوں چومدے نظر آ رہے ہیں. انسان نے بڑی ترقی کی تھی اور خدا جانے کتھے تک پہنچنا انسان نے. قیامت تک کنی کنی ترقیاں ہونیاں نے. ہون تک ایک کوئی سب تو بڑی ترقی ہوئی نہ کہ چند تک گئے نے.
چند تک گئے ہیں، اور چند کا فاصلہ سب تو قریب ترین جڑا سیارہ، زمین دا قریب ترین جڑا سیارہ ہے وہ چند نے، باقی تمام تارے اور سیارے زمین تو دور نے۔ چند دا فاصلہ 2.5 لاکھ میل اس زمین تو فاصلہ چند دا، یہ 2.5 لاکھ میل دا فاصلہ انہوں نے پھر جناب راکٹ دے ذریعے تے چاند گاڑیاں دے ذریعے طے کیتا۔ انہاں آکھیا جناب اسی چاند نو تے جا کے امریکہ دا پرچم نصب کر کے آئے ہیں۔ میں قربان جاواں عظمت محمد اتوں یارو، میرا ایمان ہے، اے حضور دا جڑا ارشاد ہے نا کہ قیامت دے قریب ایک کوئی مذہب ہوئے گا اور اسلام ہوئے گا، اسلام مذہب ہوئے گا قیامت دے قریب، قرب قیامت۔ پوری دنیا میں کوئی عیسائی، کوئی یہودی، کوئی مشرک، کوئی آتش پرست نہیں رہے گا، ہر سال آنے والا محمد کا کلمہ پڑھے گا قیامت تو پہلے۔ اور میرا ایمان ہے کہ یہ جڑا اسلام ہے، اسلام سے سائنسی ایجادات نے پھیلا دینا ہے۔ سائنسدان کوشش کر رہے ہیں، امریکہ کے سائنسدان اور برطانیہ دے مدت تو انہوں نے ٹیماں بیٹھیاں نے، وہ کہتے ہیں جڑی آواز ہے ساری آواز یہ فنا نہیں، آواز باقی رہندی۔ اج تو ہزاراں سال پہلے انسان جڑے پیدا ہوئے سن، انہاں جڑیاں بولیاں سن ہوا وچ موجود نے، تے سائنسدان کوشش کر رہے ہیں کہ انہاں آوازاں نو کیچ کیتا جائے، پھر انہاں آوازاں دا ترجمہ کیتا جائے۔ میں تے دعا کرنا کہ اللہ وہ وقت جلدی لے آئے جدوں یہ عیسائی اپنے نبی عیسیٰ دی آواز نو کیچ کرن۔ ابن مریم دے بعد جدوں آون تے جدوں ابن مریم دی آواز کیچ کرن تے عیسیٰ ابن مریم تے قدم قدم تے محمد دا کلمہ پڑھدے نظر آ رہے ہیں۔ انہاں حضور دے ترانے گائے، حضرت عیسیٰ نے حضور دی آمد دی خبر دیتی۔ یہ زمانہ چوں ترقی کرے گا، اسلام خود بخود پھیلے، کسی مبلغ کی ضرورت نہیں۔ تو انہوں یاد ہوئے گا بڑی پرانی گل ہے اور لائبریریاں وچ محفوظ ہے، ریکارڈ وچ محفوظ ہے کہ جڑا امریکہ دا خلا نورد چاند تے پرچم لا کے آیا سی، امریکہ دا جھنڈا گڑ کے آیا، زمین تے جدوں پہنچیا تے اللہ نے وہ دل وچ محمد دا جھنڈا لا چھڑیا، انہیں اسلام قبول کر لیا۔ نیل آرمسٹرانگ نے اسلام قبول کر لیا، پہلا انسان بقول انہاں دے جڑا چاند تے گیا ہے، انہیں سرکار دا کلمہ پڑھ لیا۔ واقعہ یہ ہویا کہ الازہر یونیورسٹی قاہرہ، اس انتظامیہ نے نیل آرمسٹرانگ نو دعوت دیتی کہ تو چاند دا سفر کر کے آیا تے ساڈے سٹوڈنٹ نے جڑے سائنس دے انہاں نو آ کے لیکچر دے۔ نیل آرمسٹرانگ نے اپنے مشاہدات تے چاند تے جڑی سیر کیتی سی وہ گلاں سنائیاں۔ یہ گلاں کر کے لیکچر دے کے جدوں ہوٹل جا رہا سی تے پیشی دا وقت ہویا تے بانگ ہوئی یونیورسٹی دی مسجد وچ، یونیورسٹی دی مسجد وچ اذان ہوئی زور دی۔ نیل آرمسٹرانگ نے آخیا بھی گاڑی روکو، انہاں ڈرائیور نے گاڑی روک دیتی۔ وہ پوری اذان انہیں سنی، اذان جدو ختم ہوئی تے آرمسٹرانگ کہندا ہے کہ بھئی یہ کیسی کی آواز سی، یہ میوزک کی سی؟ انہاں آخیا جناب میوزک نہیں، یہ ساڈا عبادت دا بلاوا ہے، اینو اسی کہنے ہیں اذان۔ اذان دا معنی ہے صدا، بلاوا، حی علی الصلاۃ بلاوا ہے، یہ ساڈا عبادت دا بلاوا ہے۔ اینو سن کے مسلمانوں نے مسجد وچ جا کے اللہ دی عبادت کرنی ہے۔ نیل آرمسٹرانگ نے آخیا چاہے گل ہے ہوٹل بعد وچ جاواں گے، جلدی کرو مینوں محمد دا کلمہ پڑھا دو۔ اسلام قبول کر لے آرمسٹرانگ نے، گڈی دے وچ بیٹھے، ٹیلی فون کھڑک گئے ساری دنیا وچ کہ آرمسٹرانگ نے کلمہ پڑھ لیا۔ مسرت دی لہر دوڑ گئی عالم اسلام وچ کہ نیل آرمسٹرانگ نے اسلام قبول کر لیا۔ اسلامی جرائد نے مضامین لکھے وہ اسلام اتے۔ دوستہ پوچھا کہ جناب نہ تو کوئی بحث کیتی ہے نہ کوئی سوال کیتا ہے،
یہ اذان سن کے تساں کلمہ پڑھ لیا. نیل آرمسٹرانگ دی ہن گل سنو. وہ آندا یارو گل بڑی عجیب ہے. میں جدو چند تے گیا سا, چند تے گیا تے میں چہل قدمی کر رہا سا چند وچ, تے میں چند دی جدو ڈرلنگ کر رہا سا تے روڑے تے مٹی کٹھی کر رہا سا تجربے واسطے. ڈرلنگ کردیاں مینوں چند تے انسان دی آواز آئی, ایک انسانی آواز, بڑی سریلی آواز, مٹھی آواز, انج لگدا ہے جی میں خواب پہ ویکھنا. ایک آواز آ رہی ہے تے مینوں بڑی پسند, وہ بڑی سلاست تے بڑی روانی تے بڑی موسیقی ہے. اس آواز وچ بڑی موسیقی ہے تے بڑی روانی. میں لینگویج نہیں سمجھ آ رہی, زبان میں نہیں جاندا. ایک مٹھی آواز آئی, میں ڈر گیا. میں چانو تے آواز انسان دی, چانو تے انسان, میرے تو پہلے بھی کوئی انسان آیا تھے. میں ڈر گیا. چند دی تنہائی 2.5 لاکھ میل دور ہے زمین تو. مینوں چند دے کونے وچوں ایک آواز آئی, انج لگدا جویں لہراں ہوا وچ آ رہیاں نے. مٹھی مٹھی آواز ہے تے جدے چ ترنم ہے, سلاست ہے تے روانی ہے تے بڑی مٹھاس ہے. وہ کہندا میں زمین نال رابطہ کیتا. میں کہا یارو حیرت ہے مینوں چند تے انسان دی آواز آ رہی. آواز پہ سننا انسانی. تھلے جڑے سائنسدان سن انہاں آکھیا آرمسٹرانگ اپنے دماغ دا علاج کر. معلوم ہوندا تو تنہائی وچ جا کے ڈر گیا. 2.5 لاکھ میل دور ہے تو زمین تو, اتھے آواز تے ممکن نہیں. چند وچ آکسیجن نہیں تے آواز سفر کر دیے ہوا دیاں لہراں تے آکسیجن ہی موجود نہیں. آواز کس طرح ممکن ہے؟ آرمسٹرانگ کہندا ہے میں گل معقول گل سی. میں خاموش ہو گیا. تھوڑی دیر گزری تے مینوں پھر آواز آئی, پھر وہی آواز آئی. میں دوبارہ زمین نال رابطہ کیتا. میں کہ اللہ دی قسم میرا واہمہ نہیں, اے وہم نہیں, میرا خوف نہیں, میرے اندر دی آواز نہیں. فی الحقیقت میں آواز پہ سننا. آواز بڑی مٹھی ہے, بڑی شیریں آواز ہے. میں دا ترجمہ نہیں جاندا, زبان خدا جانے کیڑی زبان ہے. مٹھی آواز ہے. اذان میں آواز سنی جسے لے پھر گل کی. انہاں کہ یار آرمسٹرانگ اس کسے نو چھڈ, زمین تے آئے گا تے گفتگو ہوئے گی, تو اپنے تجربات کر. وہ کہندا میں جدوں زمین تے آیا سائنسداناں میرا تمسخر اڑایا, مینوں مذاق کیتے. وہ کہندا آواز میں جدوں کدی سونا سا راتی تے آواز کدی کدی خواب وچ میرے کناں وچ گونجدی سی. وہ چند دی آواز میرے کناں وچ گونجدی سی. آرمسٹرانگ کہندا دلیل کی منگنی ہے, ثبوت کی منگنا ہے, بحث کی کرنی ہے. وہ یارو جڑی آواز میں چانوں تے سنی سی یہ بانگ دی آواز سی, یہ اذان دی آواز سی. یہ اذان دی آواز میں چانوں تے سنی. ساڈے علماء نے پھر تے بڑی خوبصورت گلاں کیتیاں. علماء نے آکھیا دنیا والیو جتھے جتھے تسی جاؤ گے تانوں محمد دے قدم پہلا نظر آؤ. یہ چند تے پہنچے. یہ چند نے جڑا یہ معراج والی راستی حضور دے قدماں دی توڑ بنیا سی. آرمسٹرانگ نے جدوں کلمہ پڑھیا کوئی یہودیاں دا تماشا دیکھو. انہاں آکھیا تے اسلام پھیل جائے گا. انہاں خبر اڑائی نیل آرمسٹرانگ پاگل ہو گیا, وہ دا دماغی توازن خراب ہو گیا. چند دے کچھ ایسے اثرات ہوئے نے, پاگل ہو گیا. وہ دے بعد نیل آرمسٹرانگ دی خبر ہی کوئی نہیں زندہ ہے یا مردہ ہے. یہودیاں نے تاں جھوٹی خبر اڑائی کہ کدھر دنیا وچ محمد دا کلمہ ہی نہ پڑھنا شروع ہو جانی سائی. تو اے چند یہ تے راہ گزار ہے میرے مصطفیٰ دی. بلکہ مولانا ظفر علی خان وزیر آبادی اے کہندے نے جڑی کاکشاں تاریاں دی لکیر راتی نظر آوندی نا ایک دودھیا دی چاندنی, تے اونوں کاکشاں کہندے نے. وہ تاریاں دی انجمن نے. ظفر علی خان کہندے نے تاریاں دی لکیر نہیں, یہ محمد دا روٹ ہے معراج والی راتی. یہ جڑے چنگیاڑے اڈے سن نا براق دے قدماں چوں, وہ روشنی بنے. ظفر نے آکھیا کاکشاں جلوہ فشاں ہے, کاکشاں جلوہ فشاں ہے کہ اسی رستے سے, کاکشاں جلوہ فشاں ہے کہ اسی رستے سے ہونے والا ہے محمد کا گزر آج کی رات.
مولانا حافظ مظہر الدین صاحب کا ایک شعر ہے. حافظ صاحب کہنے حسن مہمان ہوا، حسن مہمان ہوا عشق کے گھر آج کی رات. حسن حضور نے عشق اللہ کی ذات، عشق دے گھر آج حسن پراؤنا بنے ہوئے ہیں. حسن مہمان ہوا عشق کے گھر آج کی رات، اور کاکشاں جلوہ پھچاں ہے کہ اسی راستے سے ہونے والا ہے محمد کا گزر آج کی رات. ماہ انجم نے سرے راہ بچھا دی آنکھیں، اے چند تے تارے اکھاں پہ بچھاندے نے. ماہ انجم نے، ماہ انجم نے سرے راہ بچھا دی آنکھیں، کیونکہ ہے ناقائے اسرا کا سفر آج کی رات. آج اسرا دی اونٹھنی نکلی ہے، شب اسرا دی ناقہ جا رہی ہے، چند تے تارے وش وش کے حضور دی خیرات مانگتے پہ. ایک تارے شمس و قمر. ایک حدیث ہی چاہتا ہے حضور فرماندے نے شب معراج اسی جدو مسجد اقصی تو اڈے ساں، میرے حضور فرماندے نے رستے وچ نشیب و فراز آئے، اچے پہاڑ تے کہریاں کھٹاں تے کھائیاں آئیاں، لیکن اللہ نے براق دی ساخت ایسی رکھی سی. اے گڈیاں جو ہوندے نے شاک ایبزاربر، یہ گڈی دا جتنی قیمتی گڈی ہوئے وہ شاک مضبوط، شاک ایبزاربر دا کی کام ایک دھکا نہ لگے سواری نے، تھلے پتھر آ جائے، نالی آ جائے، کھڈ آ جائے تے اچھی گڈی دی علامت ہے کہ دھکا نہ لگے. وہ قیمتی شاک ہوندے نے. حضور فرماندے نے میرے رستے وچ کھڈاں بھی آئیاں، پہاڑ بھی آئے، کھائیاں بھی آئیاں. اللہ نے ایسے شاک ایبزاربر بنائے سن براق دے. نبی کریم فرماندے نے جے کوئی کھڈ آندی ہے تے براق دے قدم لمے ہو جاندے نے، تے جے کوئی اونچی جگہ ہوندی ہے تے قدم چھوٹے ہو جاندے نے. رب نے آکھیا محبوبا براق دے قدم چھوٹے بڑے ہوندے رہن، تیری کاٹھی برابر رہنی چاہیے، تیری کاٹھی برابر رہنی چاہیے. حضور گزر گئے کہکشاواں تو، لیکن یاد رکھو حدیث ہے نبی پاک فرمانے نے کہ جے کوئی ستارہ آیا ہے، کوئی سیارہ آیا ہے، کوئی کہکشاں آئی ہے، خدا جانے کی مشاہدات سن. نبی پاک فرمانے نے میں جدروں دی گزریاں او ذرے میرے ہوتے درود اور سلام پڑھ دیتا تھا. یا نبی السلام علیہ، یا نبی السلام. کی سفر ہے کملی والے دا، مسجد دیاں کنداں درود پیاں پڑھ دیاں نے، مسجد اقصی دے مینارے درود پہ پڑھ دے نے، پیغمبر درود پہ پڑھ دے نے، چند سورج ستارے جدنوں جدنوں براق دی ڈاچی لنگ دی ہے محمد تے درود قربان کیتے جا رہے ہیں. یا نبی السلام، یا نبی السلام. رحمت للعالمین فرماندے نے میں پہلے آسمان اتے آیا، سن جبریل نے دروازہ نوک کیتا ہے آسمان دا، حدیث دے لفظ نے نوک کیتا ہے، دستک دیتی. آواز آئی من یدقق الباب، آسمان دے دروازے تے کون ہے؟ یہ تانوں عرض کرنا کون ہے پوچھن دا مقصد کی حدیث ہی چاہندا ہے جڑے شیاطین نے، شیطان اے ابلیس دا ٹولا، اے اتاں جاندے سن. سرکار فرماندے نے اتاں جانا آسماناں تے ملائکہ مقربین دیاں سرگوشیاں سننیاں کہ میکائیل کہہ رہے ہیں میں فلانے علاقے چ ہوا چلانی، میں فلانی بستی تباہ کرنی، فلانے علاقے چ طوفان ہونا. میکائیل کہہ رہے ہیں فلانے علاقے چ میں بارشاں برسانیاں نے. وہ سن کے نا سرگوشیاں ملائکہ دیاں تے آ کے زمین دے نجومیاں نو دسنا، کاہناں نو انہاں پیش گوئیاں کرنیاں تے لوکاں نو گمراہ کرنا. انہاں دا کام اے سی اے سدرا تک چلے جاندے سن اے شیاطین تے ملائکہ دی جاسوسی، اللہ دے نظام دی جاسوسی کرنی
تے او خبراں آ کے زمین چ پھیلا دینیاں۔ جسلے حضور دا میلاد ہویا ہے نا، نبی پاک فرماندے نے میرا میلاد ہویا تے اللہ نے شیطاناں دا آسمان اتے داخلہ بند کر چھڑے۔ مطلب شیاطین آسماناں نوں کراس نہیں کر سکتے، میرے مصطفیٰ دے میلاد نے شیطاناں دیاں راواں ڈک چھڑیاں۔ یہ وجہ بھی اجے تک جڑے شیطان نے انہاں نوں میلاد چنگا لگدا ہی نہیں، انہاں دا راہ ڈکیا ہے نا حضور نے۔ شیاطین نوں میلاد اچھا نہیں لگدا، رسول اللہ دا میلاد ہویا سی تے شیطاناں دی روزی بند ہو گئی۔ نبی پاک فرماندے نے دروازہ کھڑکایا نا، کون ہے دروازے تے؟ جبریل کہندے نے، حضور کہندے نے جبریل بولے، جبریل بولے انا جبریل النمین، میں جبریل ہاں۔ او جڑا حضور فرماندے دا نام ہے اسماعیل، جڑا گیٹ کیپر ہے پہلے آسمان دا، اسماعیل او دا نام ہے اس فرشتے دا۔ اسماعیل نے آخیا جبریل کلنا ہے کہ تیرے نال بھی کوئی ہے وے؟ من معک یا جبریل، تیرے نال کون ہے؟ جبریل نے آخیا معیا محمد الرسول اللہ، میں کلا نہیں، میرے نال محمد عربی دا جلوس ہے، جلوس ہے نبی پاک دا میرے نال محمد الرسول اللہ نے۔ تے اسماعیل نے دروازہ کھولیا، دروازہ کھول کے کہندا مرحبا اہلن و سہلن، مرحبا یا رسول اللہ، کملی والیا جدوں دا رب نے پیدا کیتا ہے میں تیرے تے درود پڑھنا پیا وا، یا رسول اللہ میں درود پڑھنا پیا وا۔ درود پڑھدیاں خیال آوندا سی او ذات کے ہو جائیے جدے تے میں درود بھیجنا پیا تے رب بھی درود بھیجدا پیا ہے، او جلوے کے ہو جائے نے۔ مبارک یا رسول اللہ، معراج دی مبارک، آؤ دروازے رحمت دے کھلے ہوئے نے، تسی رب دا دیدار کرو، میں تہاڈا دیدار کردا جانا وا۔ تہاڈے دیدار دی تمنا لے کے کھڑا ساں، سرکار تشریف لے آئے تے جس لئے آسمان وچ داخل ہوئے تے نبی پاک فرماندے نے اسماعیل نے مینوں درود و سلام پیش کیتا۔ اسماعیل نے درود عرض کر کے آقا اے دروازے اللہ نے بند کیتے نے، دیدار دے مبارک ہوئے، اج دی راتی رحمتاں دے سارے دروازے اللہ نے محمد واسطے کھول دیتے ہیں۔ سرکار فرمانے نے پہلے آسمان دا مشاہدہ، مشاہدات بڑے نے۔ سیدنا آدم دے بارے جو حضور نے فرمایا پہلے آسمان تے میری ملاقات حضرت آدم علیہ السلام نال ہوئی۔ سیدنا آدم آسمان اول تے حضور فرمانے نے سجے پاسے آدم دے چوزیاں دی مانند کچھ حشرات سن، رینگن والی مخلوق سفید رنگ دی، تے حضرت آدم ادھر ویکھدے نے تے ہسدے نے، تے کھبے پاسے کالے رنگ دی ایک مخلوق ہے رینگ رہی ہے، تے آدم علیہ السلام ویکھ کے روندے نے۔ میں عرض کیتی یا آدم تسی انہاں نوں ویکھ کے ہسدے ہو، کالیاں نوں ویکھ کے روندے ہو؟ آدم نے عرض کیتی یا محمد اے جڑی تانوں رینگن والی مخلوق نظر آ رہی میری اولاد دیاں روحاں، اے ارواح روحاں، چٹیاں روحاں مومناں دیاں روحاں نے جنہاں جنت وچ جانا ہے، کالیاں روحاں مشرکاں دیاں روحاں نے جنہاں جہنم جانا ہے۔ آخر اولاد آندراں نے جنتیاں نو وینا خوش ہونا، جہنمیاں نو وینا تے رونا کہ میری اولاد جہنم وچ جائے گی۔ سیدنا آدم نال ملاقات، دوسرے آسمان ہوتے ابن مریم عیسیٰ علیہ السلام نال ملاقات۔ حدیث ہی چاہتا ہے اج درجہ بدرجہ ملاقاتاں کردا گیا تے چھٹے آسمان ہوتے حضرت موسیٰ علیہ السلام، چھٹے آسمان ہوتے انہاں نال ملاقات۔ ستویں آسمان ہوتے حضرت ابراہیم علیہ السلام، جد الانبیاء ابراہیم ستویں آسمان ہوتے او تشریف فرما دے، تے بیت المعمور تے تکیہ لگا کے اللہ دے پیغمبر بیٹھے۔ حضور فرمانے نے سارے نبیاں وچوں اچا مقام جڑا شب معراج اسا ابراہیم علیہ السلام دا ویکھیا ہے، ستویں آسمان ہوتے۔ اہل دل ہن کہندے نے کہ حضرت ابراہیم ستویں آسمان ہوتے، موسیٰ علیہ السلام چھٹے آسمان ہوتے، عیسیٰ دوجے آسمان ہوتے، آدم علیہ السلام پہلے آسمان ہوتے ملے سرکار نو۔ تے معراج والی راتی مسجد اقصی وچ سارے نبی حضور دے پیچھے نمازاں پڑھدے پے نے، اے آدم بھی پیچھے کھلوتے سن، ابراہیم بھی مقتدی سن، تے نبی پاک دے پہنچن تو پہلا یہ کس طرح پہنچ گئے؟ تے کیا انہاں دا درجہ زیادہ ہے کہ حضور تو تیز رفتار نے؟
دل والے آخیا دلیل اس گل دی کہ پیغمبر جڑا ہے او دی رفتار براق دی رفتار نالوں بھی تیز، نبی دی جڑی رفتار پیغمبر دی روح دی جڑی طاقت ہے او براق دیاں کرنٹاں تو بھی زیادہ ہے۔ نبی پاک اپنی نبوت دی پرواز نال نہیں جا رہے، براق تے بیٹھے اے سفر براق دا کہ ابراہیم علیہ السلام اپنے نور نبوت نال پرواز کر رہے ہیں۔ ابراہیم براق تو بغیر گئے، آدم براق تو بغیر گئے، تے یہ نبی براق تو پہلے تاں پہنچے کہ براق دی اونی رفتار نہیں جڑی اللہ نے نبوت دی رفتار بنائی ہوئی ہے، نبوت دی رفتار تیز ہے۔ تے یہ وہ نبی نے کہ حضور دے پہنچن تو پہلا یہ پہنچے سن۔ تے یارو ساڈا جڑا آقا امام الانبیاء ہے وہ گنبد خضرا بچوں جے کسی غلام کو جانا چاہے، کسی امتی تے کرم کرنا چاہے تے ساڈا ایمان حضور واسطے کوئی زمان و مکان دی قید نہیں۔ اچھا پہلے کیوں پہنچے؟ دل والے کہنے نے وجہ سی، وجہ اللہ تعالیٰ نے 1,24,000 نبیاں نو محمد دا دربان بنا چھڑیا ہے تے گیٹ کیپر پہلا آیا ہوندا ہے، دربان پہلا پہنچدا ہے۔ نبی مصطفیٰ دے دربان نے تے جبریل کملی والے دا ڈرائیور ہے، جبریل ڈرائیور ہے، رحمت للعالمین دی سواری دا ڈرائیور ہے جبریل، تے نبی نے گیٹ کیپر دربان، ڈرائیور اسمبلیاں وچ نہیں جاندے، ڈرائیور باہر کھڑے رہندے نے کنٹری دے کول، اندر پریزیڈنٹ جاندا ہے، اندر پرائم منسٹر جاندا ہے اسمبلی چ، ڈرائیور باہر رہندا ہے۔ معراج والی راتی رب نے فرمایا جبریل تو ڈرائیور ہے، تو سدرہ تے باہر رہ، محمد اسمبلی وچ آئے گا، رحمت للعالمین رحمت دی اسمبلی وچ محبوب آئے گا، تو انتظار کر میرے محبوب دا، تو ڈرائیور ہے۔ جدو محبوب فارغ ہوئے گا تینوں براق تے سوار کر کے محبوب دی منزل تک پہنچا دیں۔ ہر عظمت شب معراج اللہ پاک نے محمد نے قدمت نثار کر چھڑی۔ ملائکہ دا سردار جبریل او حضور دا غلام، سارے انساناں دے سردار پیغمبر او حضور دے مقتدی، تے جمادات وچ عرش او حضور دے قدماں تھلے، تے نباتات وچ سدرۃ المنتہا او حضور دا سنگ میل۔ اللہ نے فرمایا لو لاکا لما خلقت الافلاک، محبوبہ جے تو ہی نہ ہوندا تے میں سدرہ بنانا سی، میں کوئی جبریل بنانا سی، میں کوئی عرش بنانا سی، میں کوئی کرسی بنانی سی، میں کوئی جنتاں بنانیاں سا۔ اے جنیاں کھیڈاں رچائیاں نے تیرے دم قدم دا صدقہ ہے۔ محبوبہ پیدا بھی تیری خاطر کیتا ہے، آ معراج والی راتی اپنی اکھاں نال ویکھ لے تیری خاطر کی کچھ بنایا ہے، تیری خاطر کی کچھ کائنات دیاں۔ اللہ پاک حضور دا بھائی کر لے